ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واذكر في الكتاب إسماعيل إنه كان صادق الوعد وكان رسولا نبيا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام بابا بلند جنوں آؤندہ درود و سلام پڑھ لو چادرہ الصلاة والسلام علیکہ یا رسول اللہ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد کریم آقا علیہ السلام دی بارگاہ دی اندر درود و سلام دا نظرانہ پیش کرن تو بعد میرے نہایت ہی واجب الاحترام محترم المقام میرے بزرگوں عزیز نوجوان ساتھیوں اللہ کریم دا لکھ لکھ شکر ہے کہ جس نے اپنی توفیق خاص دے نال سانو سارے انو اے بابرکت دن عید الاضحیٰ دا عطا فرمایا اور یہ قربانی دے دیاڑے سانو عطا فرمائے اور قربانی اپنی بارگاہ دے اندر پیش کرن دی اللہ نے توفیق بھی عطا فرمائی دعا ہے کہ اللہ کریم آج دی اے بابرکت گھڑیاں دے اندر ساڑا مل بیٹھنا جمعۃ المبارک دیاں سونیاں تے سچیاں تے سچیاں تے مٹھیاں ساتاں دے اندر اے رل بہنا اللہ میرا تے تواڈا قبول فرمائے میرا پڑھنا تواڈا سننا سانو سن کے سنا کے تے پورا پورا عمل کرن دی اللہ توفیق عطا فرمائے حضرات ذی وقار میں پچھلے جمعے ایسی گل چھڑی سی کہ حضرت ابراہیم علیہ السلام نو نمرود نے بل دی چیخا دے اندر آگ دے اندر پھینکیا مگر اللہ کریم دے حکم دے نال او آگ نہ رہ گئی او انج سی جی میں پھلاں دی سیج ہوندی ہے اس آگ نو حضرت ابراہیم علیہ السلام تے ٹھنڈا کیتا گل و گلزار کیتا حضرت ابراہیم علیہ السلام اس امتحان دے اندروں کامیاب ہون تو بعد قریبی رہن والیاں دے
دل سوز دکھ اور علاقے دے لوگاں دی بے رخی اور انہاں دیاں نفرتاں تو تنگ آ کے حضرت ابراہیم علیہ السلام نے یہ ارادہ کیتا کہ میں اتھوں چلا جاواں گا۔ حضرات جڑے ویلے حضرت ابراہیم علیہ السلام تشریف لے گئے، آپ دے ایک چاچا سن جنہ دا نام سی ہاران، انہوں نے اپنی بیٹی کہ جیڑی اس وقت کائنات دیاں ساریاں عورتاں نالوں حسین بھی سن، خوبصورت بھی سن، خوب روح بھی سن، جنہ دا نام ہے حضرت سارہ علیہ السلام، انہاں دے نال آپ دا نکاح ہویا، عقد ہویا، آپ لے کے جا رہے سن تے رستے دے اندر ایک ایسا علاقہ ہوندہ سی جس علاقے دا بادشاہ حسین عورتاں دا بڑا دل دادا سی، جیڑی حسین عورت او دے سپاہی ایسے تاڑ رہندے سن کہ کوئی خوبصورت عورت مل جائے تے اسی انہوں بادشاہ دے سامنے پیش کریے تے حضرت سارہ ابراہیم علیہ السلام دے نال جا رہیاں نے، سپاہیاں نے پکڑ کے اپنے بادشاہ دے سامنے پیش کیتا، پر حضرت سارہ عام عورت نہیں سی، ایک جد الانبیاء حضرت ابراہیم علیہ السلام دی بیوی نے، اللہ کریم نے سارے پردے حضرت سارہ اندر نے، ابراہیم علیہ السلام باہر نے، اللہ کریم نے سارے پردے اٹھا دیتے۔ حضرت ابراہیم علیہ السلام نے دیکھیا کہ حضرت سارہ وال جدو بادشاہ ہاتھ وداندا ہے او دا ہاتھ شل ہو جاندا ہے، 2 باری 3 باری ودایا حتیٰ کہ زمین پھٹی تے بادشاہ ادھا زمین دے اندر دھنس گیا تے حضرت سارہ دیاں منتس تے کرن لگا، منت سماجت کر کے کہن لگا بی بی ایک باری معافی دے دے۔ حضرت سارہ نے معافی دیتی، او دے ہاتھ بھی ٹھیک ہوئے اور او دا وجود بھی زمین تو چھٹ گیا۔ حضرت سارہ نو مال دولت تے خزانے دے کے ٹوریا تے نال حضرت حاجرہ جیسی پاک عورت نو بھی دے کے تے ٹوریا، اور یہ بھی نیک خاتون سن۔ اور پھر حضرت ذی وقار حضرت ابراہیم علیہ السلام اس امتحان دے اندر بھی کامیاب ہوئے، اور حضرت ابراہیم علیہ السلام دی شادی حضرت سارہ دے نال سی، لیکن وقت گزر دا گیا۔ جیسے ویلے حضرت سارہ علیہ السلام وقت گزر دا گیا، اللہ نے ابراہیم علیہ السلام نو ہر نعمت تو نوازیا سی، مگر اولاد کوئی نہیں سی۔ جدو اولاد وال ویکھنا تے پھر ایک دن حضرت ابراہیم علیہ السلام نے جدو سوچیا تے حضرت سارہ نے آپ نو ایک دن عرض کیتی، پیارے خلیل وقت بڑا گزر گیا ہے، شاید میرے بچوں اولاد نہیں ہونی، تے تسی حضرت حاجرہ دے نال شادی کر لو۔ حضرت حاجرہ دے نال جس وقت شادی کی تھی، توجہ والے جملے نے ذرا غور دے نال سنیا جے، جڑے ویلے آپ نے شادی کی تھی تو پھر ایک دن حضرت ابراہیم علیہ السلام نے این کر کے ہاتھ چکے کہ ربی حبلی من الصالحین، یا اللہ صالحہ پتر عطا فرما دے، یا اللہ صالحہ پتر عطا فرما دے۔ پتہ لگ گیا سونی تے چنگی تے نیک اولاد منگنا نبیاں دی سنت ہے۔ اچھا ایک بار سارے کہہ دو سبحان اللہ، نبیاں دی سنت ہے۔ حضرت
ابراہیم علیہ السلام نے دعا کی تھی ربی حبلی من الصالحین، یا اللہ منو بولو نا جب گل یاد ہو جائے تو نال نال کو جواب دینے والے بھی بنے کو نہیں تو جواب ہی دے چھڑیا کرو. ہاں جی یا اللہ منو صالح پتر عطا فرما. آپ نے منگیا صالح تے اللہ نے کی فرمایا؟ فرمایا فبشرناہ بغلام حلیم. فرمایا جا خلیل اسی تینوں حلیم پتر عطا فرما چھڑیا. اچھا در ایک بار سارے کہہ دو سبحان اللہ. اسا تینوں کیڑا پتر اچھا بولنا ہے حلیم پتر تینوں عطا فرما دیتا ہے. منگیا صالح ہے اللہ نے دیتا حلیم پتر ہے. تے حلیم کنوں آندے نے؟ حلیم پتر کون ہے؟ ایک کیڑی طبیعت ہے کہ جدے تے جگ دیاں مصیبتاں آ جان. سن دے پہ کہ کوئی نہ جدے تے جگ دیاں مصیبتاں آ جان، تکلیفاں آ جان، وہ تکلیفاں ہنس کے برداشت کر جائے اس وجہ تو کہ میرے تو میرا رب راضی ہو جائے. میرے تو میرا رب راضی ہو جائے. تو حضرات ذی وقار پھر اللہ نے حضرت ابراہیم علیہ السلام نے پتر پتہ کدوں دیتا؟ بڑی سمجھ آئے گی سمجھدار بندیاں نو اور جواب بھی دین گے. کیڑی عمرہ دیتا؟ جدوں عمر تقریباً 90 سال سی. رب دی شان ویکھ کے بول چھڑو، ایڈا بخیل نہیں بندے نو ہونا چاہیے. اپنے رب دی اطاعت بخل نہ کریا کرو، سخی ہو کے آکیا کرو سبحان اللہ. کدوں پتر دیتا؟ جدوں عمر 90 سال سی. تو پتہ لگ گیا جدوں چاہوے جنوں چاہوے جیڑے ویلے چاہوے جو چاہوے جنہ چاہوے عطا فرما سکتا ہے. حضرات محترم تو میں بات عرض کر رہا ہوں. حضرت ابراہیم علیہ السلام نے اسماعیل علیہ السلام نے این چولی دے اندر دسو کہ تھوڑا جا چولی چھے لٹایا ہے، پیار پہ کر دینے. فرشتیاں رولا پاتا، فرشتیاں یا اللہ وین ہے نا پہ تو آنا ہے میرا خلیل ہے. نہیں سمجھ آئی؟ تو آنا ہے میرا دوست ہے، وہ تے پیار پتر نل پیا کر دئی. اللہ فرمایا پیار دی کیڑی گل ہے؟ وہ تے میں بھی کرنا. ڈٹ کے کہہ دیو نا ہاں جی وہ تے میں بھی کرنا. ایک کیڑی گل ہے؟ عرض کیتی یا اللہ دل ایک کے تے پیار وچ دو نے. جناب والی اللہ نے فرمایا او فرشتوں پر چیک کر لینے حضرات. تو جناب والی میں بات عرض کرنی عرض کی تھی یا اللہ دل کے پیار. اللہ نے فرمایا نالا فرمایا والذین آمنوا اشد حبا للہ. عرض کی تھی یا اللہ اسماعیل علیہ السلام نو اپنی جولی دے اندر میری اللہ لٹایا ہویا ہے. ویخ ویخ او دے نل پیار پیا کر دے یا اللہ. تو انا واتخذ اللہ ابراہیم خلیلا. یا اللہ تو انا میرا خلیل ہے، اے میرا دوست ہے. او ویخ ویخ ذرا اے پیار پیا کر دئی میری اللہ اپنے پتر دے نال نظام قدرت مسکرا پیا. اللہ نے فرمایا لوگوں آؤ ذرا فرشتے آج میں تنوں اپنے خلیل دا پیار بھی کھاواں. نالی حضرت ابراہیم دا امتحان شروع ہو گیا. اسماعیل علیہ السلام ابراہیم علیہ السلام دی جھولی دی اندر نے
اتو ہی حضرت سارا آ گئیاں ویکھیا پتر نال پیا پیار کر دے حضرت سارا نے جناب والی آپ نے فوراً آواز ماری آکیا پیارے ابراہیم آکیا جی کی گالنے آکیا اٹھو پتر بھی لے لو تے حاجرہ نو بھی لے جاؤ اس جگہ تے چھٹا اتھے جا کے چھٹا جتھے نہ پانی ہوئے نہ سایہ ہوئے بے آبان جگہ ہوئے کوئی اتھے مکان نہ ہوئے چٹیل میدانے انہوں میں لے جاؤ اے دے پتر نو میں لے جاؤ ایک باری ابراہیم علیہ السلام دی طبیعت بدلی آپ نے ایک باری حضرت سارا والوے کیا پھر حضرت حاجرہ والوے کیا جدو حضرت حاجرہ والوے کیا تے بجائے حاجرہ رون دے انج کر کے اتا ویندیاں نے پئیاں تے مسکران دیاں نے پئیاں خلیل نے بھی انج کر کے اتا میں کیا آواز آئی پریشان نہ سارا اج اپنی مرضی دے نال اے نہیں پئی بول دی میری بھی یہی مرضی ہے جڑی سارا دی مرضی ہے اچھا حضور دے غلامہ لے نعرہ ماریا کرو زندہ حضرات تو جنابی والی میں بات عرض کر رہے ہیں فرشتیاں نے عرض کی تھی یا اللہ ویختے صحیح ذرا اے پیار تیرے نل کر دائیں لیکن پتر نو جھولی وچ لٹا کے پتر نو جھولی وچ لٹا کے او دے نل بھی بڑا پیار پیا کر دائیں فرمایا نانا والذین آمنوا اشد حبا للہ اللہ نے فرمایا جڑے میرے میں او میرے نالی پیار کر دینے دلنا کولو ایمان دی دولت ہے او میرے نالی پیار کر دینے ایسے واسطے صوفیاء فرما دینے آندھنے لوگوں کدے کدے اگر کدے خدا مہربانی کرے تے کملی والے دا دیدار نصیب ہو جائے بول کے ذرا رہنا یار فرماندے نے لوگوں اگر کدی کملی والے دا دیدار نصیب ہو جائے آقا فرما دین منگ میرے دیوانے کی منگنا ہے اگر کدے کملی والے پوچھ لین منگ جناب والی کی منگنا ہے تو میرے کریم آقا علیہ السلام دے کولو پتا جے کی منگیا کرو صوفیاء فرماندے نے آقا دی بارگاہ وے طرز کریا کرو کہ کملی والے تو آپ کتا سونا اور رب ملا دے جنہیں تینو بنائے اور رب ملا دے جنہیں تینو بنائے تے صوفیاء فرماندے نے جے کدے رب دا قرب مل جائے جنہوں سمجھ آؤندی ہے پہی ذرا بول دے رہنا یار آکیا جے کملی والا مل جائے تے خدا منگیا کرو تے جے کدے خدا دا قرب مل جائے تے پرمار رب بندے نو پوچھ لوے کہ بانگ مندیا کی منگنا ہے تے آکھیا کرو یا اللہ اپنے حبیب دا عشق عطا فرما دے والذین یامنوا اشد حبا للہ فرما جڑے ایمان والے نے اللہ دے نال بولو بولو اللہ دے نال پیار کر دینے حضرت سارا کہنے لگیاں جاؤ جاؤ جی لے جاؤ
حضرات تو جنابی والی میں بات عرض کر رہی ہوں جڑے ویلے حضرت سارا نے آکیا حضرت حاجرہ نو لے کے حضرت ابراہیم علیہ السلام حضرت اسماعیل علیہ السلام نو لے کے جنابی والی چلے ایک کول پانی دا مشکیز ہے نال کھجورہ نے لے کے ٹر دے جنابی والی اس وادی دی اندر آ گئے یار کتھے ملک شام تے کتھے مکہ پاکے تے جنابے والی چٹیل میدان تے کلا پن ایک باری بھی خلیل نے نہیں سوچیا کہ نکا جیا بالے کلی عورت میں کتوں شام چوں لے کے تے مکے کلا چھڑن پیا جانا وہاں جڑے ویلے آپ جنابے والی مکہ پاک دی اندر پہنچ گئے قرآن نے اودا نقشہ بیان کیتا آپ نے جا کے اتھے بٹھایا توجہ ہے ذرا تواڈی جڑے ویلے بٹھایا اتھے سایہ کوئی نہیں تھلے چٹائی کوئی نہیں دائیں بائیں مکان کوئی نہیں اگے پیچھے ویکھن چاکن والا کوئی نہیں آپ نے انج کر کے موڈے تو پانی والی مشک لائی تے حضرت حاجرہ دے اگے رکھی ویکھ ذرا غور کر اج جدوں اپنے دا امتحان لین تے آوندا ہے اج بندے تے ایک مصیبت آ جائے پار اولا دیندا ہے آندا او بھی بڑا چنگا ہے او بھی بڑا چنگا ہے میں تے جدوں دی ہوش سنبھالی ہے میں مصیبت دے اندر ہاں میں مشکل دے اندر ہاں پر چلیا تینوں سمجھ نہیں آئی امتحان جدوں لیندا ہے اپنے آنکھوں لیندا ہے امتحان جدوں لیندا ہے اپنے آنکھوں لیندا ہے غیرہ کولوں نہیں لیندا جدوں بھی جنابی والی امتحان لے گا اپنے آنکھوں لے گا آپ نے بٹھایا کھجوراں دتیاں پانی دتا حضرت سارا نے آکھیا دی گل سن خلیل اللہ جدوں انہاں نوں بٹھا دویں تے پیچھے مڑ کے نہ ویکھی حضرت ابراہیم جڑے ویلے ٹرن لگے این کر کے ہاتھ چکیا کہ ربنا اچھا ذرا کہہ دیا جے میں قرآن پڑھنا جنہ قرآن نل پیار دے انہیں ذوق نل ذرا بولیا جے آپ نے جنابی والی دعا کی تھی آکیا ربنا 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 اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم یا اللہ دے اندر بڑے غور دے نال سنیا جے یا اللہ میں اپنی اولاد لوں بے ابانی دے اندر چھوڑ چلیا میری اللہ جتے کچھ بھی نہیں میں ہوتے چھڑ چلیا نالی آواز آئی خلیل اللہ نالے پیایا نئے بیتی کل محرم میں تیرے حرمت والے کر دے کول چھڑ چلیا نالے آنا ہے کچھ نہیں نالے آنا میں تیرے گھر دا گوانڈ بنا چلیا نالے آنا ایک کلیے آواز آئی خلیل اللہ یاد رکھ دنیا میں جنوں گوانڈ چنگا لب جائے وہ آندہ ستے ہی خیرانے تے جنوں گوانڈ میرے گھر دا لب جائے وہ دا کون
والی میں بات عرض کر رہا ہوں، آپ نے جڑے ویلے بٹھایا ادھر میرے وال ادھر ابراہیم علیہ السلام چلے، جڑے ویلے جناب والی آپ چلے حضرت ابراہیم علیہ السلام، حضرات ذرا توجہ فرماؤ، جڑے ویلے آپ چلے مگر مڑ کے بول ذرا یار پیچھے مڑ کے آپ نے جنابی والی نہیں ویکھیا، پاک بی بی حاجرہ نے ماڑی جی آواز کٹی، آکیا حضور اجازت ہوئے عرض کراں، آواز آپ نے مڑ کے نہیں ویکھیا، ادھر ہی کھلوتے ہیں فرمایا بول بی بی کیا نہیں ہے، آکیا حضور جڑا چھڑ چلے ہو اپنی مرضی جے کہ رب دی مرضی ہے، رہن جو جڑے نہیں بول سکے انہاں دی زباناں نوں زنگ لگا تسی کہہ دو سبحان اللہ، بولیا کرو یار ایڈی دور ذوق کے نال ذرا کہہ دو سبحان اللہ۔ آپ نے جنابی والی پوچھیا فرمایا پیاری ابراہیم آ جڑا چھڑ چلے ہو اپنی مرضی جے کہ رب دی مرضی جے، آواز ماری ابراہیم علیہ السلام نے، آپ نے جواب دیتا فرمایا نانا حاجرہ اے میرے رب دی مرضی ہے۔ حضرت حاجرہ مسکرا کے بہ گئیاں تے آندیاں نے خلیل اللہ ہن تسی جاؤ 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 جاؤ، ہن مینوں کوئی ڈر نہیں، ہن میں جانا تے میرا خدا جانے، میں جانا تے میرا خدا جانے، تسی جاؤ جی میں او دی رضا وچ راضی ہاں، میں او دے بلان وچ راضی ہاں، اچھا کھنا راضی ہاں، میں او دی رضا وچ، میں او دے بلان وچ، میں او دے بٹھان وچ، میں کراں پیجن وچ تواڈی جدائی وچ میں راضی ہاں۔ ہن جنابی والی تسی جاؤ پانی والی مشک کولے، ماڑیاں جیاں کھجوراں نے، کھجوراں آپ کھاندیاں رہیاں، پانی پیندیاں تے پلاندیاں رہیاں، آخر کار مک پانی بھی گیا تے جنابی والی ختم کھجوراں بھی ہو گئیاں۔ بی بی حاجرہ نے متھے تے وٹ نہیں لے آندے، آج دی بی بی کھاندی پیندی نہ شکری ہے، آندی ہے جدوں دی آئیاں مر تھاں گئیاں، نہ کھان لو کچھ دتائی نہ پان لو کچھ دتائی، ہر شے کولے پر قربان جاواں تو آتے میرے گھر دی اندر لڑائی ہوئے تے دیواراں وجدیاں نے، پر نبی دے گھر دی اندر جدوں لڑائی ہوئے تے قرآن بندا ہے، جنابی والی دیواراں وجدیاں تو آڈا میرا تے حال ہے، پر جدوں نبی دے گھر دی اندر تکرار ہوئی بیبیاں دی، بیبیاں بھی فرق ہے نا، ایک کون ہے جنیاں لڑن تے خدا رحمت چک لیندہ، برکت ہے جس گھر دے اندر بی بی دی افیسری ہوئے گی نا، اس گھر دے اندر کدی بھی خوشی نہیں آ سکے گی، یہ زندگی دی یاد رکھنا میری گل، جس گھر دے اندر عورت دا ہولڈ ہوئے گا نا، بندے دے ہوندے ہاں اللہ برکت چک لے گا، وہ دی ڈیوٹی نہیں، یہ ڈیوٹی بندے دی سی، یاد رکھیا جے یہی وجہ جنابی والی جنہ گھران دی اندر عورتاں دی تکرار رہندی ہے، خدا رحمتاں اٹھا لیندہ ہے، برکتاں اٹھا لیندہ ہے، جڑی بی بی مہمان دے آیا منہ وٹ لیندی ہے، اللہ برکت اٹھا لیندہ ہے، حالانکہ بی بی نوں پتہ کوئی نہیں، یہ جڑا مہمان آیا رزق نہ لے کے آیا ہے، صرف اپنا نہیں لے آیا ساڈا بھی لے آیا ہے۔ یاد رکھیا جے میری گل، جڑا مہمان آندا ہے جنہیں جو کھانا ہے عطا اللہ دیے ہے او دے،
जिन्हों समझ आवे मुँह बोले आजे यार दाएं बाएं ना वेखो मेरे वल ध्यान करे आजे जेड़ा मेहमान आ जाए वो जो कुछ भी खा लवे वो है ही ओदा पर चलिया क्यों तेरी मत मारी गई है जरा वेखते सही अल्लाह ने ओनू अता जेड़ा करना सी वो तेनू अता कीता है तेरे हाथों दुआ के ओदा ओदा ओनू तेरे हाथों खुआ के तेनू सखी भी बना छड़िया है तेनू सखी भी बना छड़िया है तेनू रहमत दा गवारे विच भी लै आंदा है हजरत बीबी आजरा बह गईयां पानी गया मुक खजूरां गईयां तवज्जो सिर्फ गल इस्माइल अलैहिस्सलाम दी है खजूरां गईयां मुक जेड़े वेले इस्माइल अलैहिस्सलाम दी हाय हाय जुबान ते प्यास आई मां माई होंदी है जेड़े वेले जनाबे वाली जेड़े वेले जुबान ते प्यास आई फिर मां वर्गा जमाने ते अल्लाह दी कसमें वजूद कोई नहीं जे मां वर्गी दुनिया ते ठंडी छा नहीं जिन्हों मां दे नाल प्यारे मेरे नाल पढ़ लेना एक बारी जरा सुन लेना फिर पढ़िया जे जिन्हें हौली पढ़ना लोड़ कोई नहीं बाकी प्यार दे नाल पढ़ लविया जे एक बारी गौर दे नाल सुन लो मां वर्गी दुनिया ते ठंडी छा नहीं रलो जरा मेरे नाल मां वर्गी दुनिया ते ठंडी जेड़ा ठंडी छां समझदा है वो मुंह खोलिया जे यार बाकी मुंह अपना बंद रखिया जे लोड़ कोई नहीं और मां वर्गी दुनिया ते ठंडी आवाज आए जरा यार मां वर्गी दुनिया ते उच्चा जरा आखिया जे मां वर्गी दुनिया ते ईमानदारी दे नाल दसिया जे मस्जिद बैठी हो जुमे दा दिहाड़ा ईद दा तीसरा दिन में मां दा नाम लिया ठंड पैंदी है कि नहीं पैंदी ओ जिन्हां नूं ठंड पैंदी है ओ जरा पढ़ लवे आजे बाकी रहन देना मां वर्गी दुनिया ते उच्चा जरा आखिया जे यार मां वर्गी दुनिया ते मां वर्गी दुनिया ते ठंडी एक बारी जरा उच्चा किया जे सुकून आ जाए मां वर्गी वो जिन्ना दियां है ने उन्हां दा तसव्वुर लैके पढ़ लो जिन्ना दियां टुर गईयां ने प्यार याद करके पढ़ लो मां वर्गी दुनिया ते जेड़े बाहर बैठे हो यार तुसी भी जरा रलिया जे ते डट के ओना जोर लाओ जितना मां नाल प्यार है मां वर्गी दुनिया मां वर्गी दुनिया ते ओए मां वर्गी दुनिया ते ठंडी ओनू पुछो जिस दे सिर ते मां नहीं ओनू पुछो जिस दे सिर ते मां नहीं आखो जरा मां वर्गी दुनिया ते ठंडी ओ दीवाने नबी पाक नाल प्यार करने वाले हो एक दिन मेरे करीम आका तशरीफ ले आए सरकार ने जनाबे वाली अधूरी शादी नमाज पढ़ान लगे इंज करके वेखिया मगर लखा दे हिसाब दे नाल मजमा खलोते मेरे आका मुसल्ले ते पैरां दे भार बह गए हजूर इतना रोए फरमा पूछया कमली वाले क्यों पे रोंदे हो फरमाया
فرمایا کاش اج میری ماں ہوتی بیٹی او دے پتر دا مقام کیے او دے پتر دا شان کیے فرمایا کاش اج میں نماز نیت لیندا میں سورہ فاتحہ پڑھدا میں پڑھدا ہوندا میری ماں آواز مار لیندی میں نماز توڑ دیندا فاتحہ چھڈ دیندا ماں دے پیراں وچ جا کے میں بہ جاندا تے آندا ماں ورگی دنیا تے ٹھنڈی نہیں یار مزہ نہیں آ رہا ٹلے بندے نو رہن دیو باقی ذرا کہہ لینا ماں ورگی دنیا تے نہیں ماں ورگی دنیا تے پھر آکھو ذرا یار ماں ورگی دنیا تے ٹھنڈی او ٹھنڈی چھا نہیں اوے انہوں پوچھو جدے سر تے ماں آندے نہیں ذرا یار انہوں پوچھو جدے سر تے منہ کھولو ذرا یار انہوں پوچھو جدے سر تے حضرات تو جناب والی میں بات عرض کر رہی ہوں حضرت حاجرہ علیہ السلام نے جڑے گلے حضرت اسماعیل علیہ السلام نو آپ نو جناب والی لٹایا ہویا پانی بھی مک گیا کھجورہ بھی مک گیا حضرت حاجرہ نے دیکھیا میرے پتر دی زبان خشک ہو گئی ہے حضرت حاجرہ نے پتر نو لٹایا لٹا کے ماں دوڑ پئی لاندی ہے اوے دا نام آجے اوے ماں دوڑ پئی لاندی ہے او دا میں نہیں پیا گل کردا اے کسے مولوی دی گل نہیں کسے پیر دی گل نہیں کسے امیر دی گل نہیں کسے وزیر دی گل نہیں کسے فقیر دی گل نہیں میں اللہ دا قرآن پیا پیش کرنا حضرت حاجرہ نے پتر نو لٹایا لٹا کے ماں دوڑ پئی لاندی ہے تے ماں دوڑ کدھر پئی لاندی ہے کدے ماں صفا پہاڑی تے جا رہی ہے تے کدی مروہ پہاڑی تے جا رہی ہے آج تے وہ پہاڑیاں رہیاں ہی نہیں انہوں نے کٹ کے جناب والی خوبصورت ایک معاملات نظام بنا چھڑیا ہے انہوں نے پوچھو یار جڑے گئے نے اللہ انہوں نے بار بار لے جائے تے جڑے نہیں گئے اللہ انہوں نے چھیتی مکہ پاک تے مدینہ پاک بلا لے جناب والی حضرت حاجرہ کدے صفا دی پہاڑی تے چڑھ دیاں نے کدے لئی آ میرا جملہ یقیدے دا ہے جناب ڈاکٹر مدثر ڈاکٹر سجاد صاحب اے جملے دا یقیدہ بڑے غور دے نال سنیا جے میں یقیدہ بیان کرن لگا جنہوں سمجھ آ جائے وہ جواب دے آ جائے حضرت حاجرہ ملو کون جواب دے گا جلدی جلدی ذرا جواب دے آ جائے حاجرہ کیوں دوڑ لاندیاں نے پیاں کا دے لئی بولو کی لبن لئی یار اچھا بولے میں منو آ رہی ہے میں کسے نو سنانا چاہ رہا ہوں تواڈی آواز انہاں نو پتہ لگے قمر الاسلام وچ بہن والیاں نو پتہ ہے حضرت حاجرہ کیوں دوڑیاں کدے لئی دوڑیاں پانی لئی دوڑیاں اللہ لئی نہیں دوڑیاں اللہ لئی نہیں دوڑیاں رب نو نہیں پیاں لب دیاں پانی پیاں لب دیاں نے لیکن حاجرہ جدو صفا دے پہاڑی تے گئیاں پھر مروہ ول گئیاں قرآن دا الا الصفا والمروہ من شعائر اللہ حضرت اسماعیل علیہ السلام واسطے حضرت حاجرہ پیاں دوڑ دیاں نے
کی لین پہ جاندیاں سارے نعرہ سارے آکھے دے یا رسول اللہ جڑے من دے سارے انج بولیا کرو جناب والی حضرت حاجرہ نے دینے ویلے چکر لائے صفا دیاں پہاڑ صفا دی پہاڑی تے پھر جناب والی مروہ دی پہاڑی تے اللہ نے فرمایا لوگوں حاجرہ دوڑ دیے پئی اے میری نشانی ہے اونی دیر تک میں کسے دا حج تے عمرہ کسے دی حاضری میں قبول ہی نہیں کرانگا جب تک میری حاجرہ دی ادا نو کوئی ادا نہیں کر لے میری حاجرہ دی ادا نو کوئی ادا نہیں کر لوے گا کسی کی ادا کو ادا کر رہا ہوں میں فرض محبت ادا کر رہا ہوں حضرات جڑے ویلے حضرت حاجرہ آپ دوڑیاں نا چکر لائے صفا دی پہاڑی تے جاندیاں نے پھر پتر لاؤندیاں نے مروہ ول جاندیاں نے کہ کدھروں اتے ویکھا کدھروں کو پانی دے سارا ہے نے پانی لب جائے پھر واپس پتر لاؤندیاں اللہ فرمایا حاجرہ پیچھا کی لینا انہیں توجہ ہے اللہ فرمایا حاجرہ اتنا بھی جانی ہے پھر پیچھا کی لینا انہیں یا اللہ میرا پتر یا اللہ میرا پتر ہے تو فرمایا تیرا پتر تو تینوں نہیں پتا یہ دی شان کی ہے پیچھا کیوں آنی ہے یا اللہ متے کوئی درندہ یا اللہ کوئی درندہ کوئی جانور کوئی پرندہ یا اللہ کوئی نقصان نہ پہنچا دے فرمایا حاجرہ چپ کر کے بہو درندے جان دینے اے دی پشانی وچ محمد دا نور پیا چمک ناریوں کا دار تھا دل جل رہا تھا نور کا تجھ کو دیکھا ہو گیا ٹھنڈا کلیجہ نور کا پڑھئے تجھ کو دیکھا ہو گیا آواز آئے ٹھنڈا سلامت رب اللہ توڑیاں نسلہ میں مدینے دے تائیدار دا پیار رکھے انجھے ذرا غور محبت دینا اللہ کیا جے ناریوں کا دار تھا دل جل رہا تھا نور کا تجھ کو دیکھا ہو گیا آنکھوں ٹھنڈا کلے آج نور دے منن والے تجھ کو دیکھا ہو گیا ٹھنڈا آپ جنابی والی جڑے ملے واپس آئیاں توجہ جڑے ملے واپس آئیاں سنو حضرت اسماعیل علیہ السلام دا ذکر جڑے ملے واپس آئیاں تو اسماعیل علیہ السلام آئی سمجھ کے کوئی نہ جناب والی ذرا توجہ فرمایا جے جڑے ملے آپ واپس آئے اسماعیل علیہ السلام حضرت حاجرہ آئیاں آپ اڈیاں پہ رگڑ دیں ہائے ہائے
اڈیاں پہ رگڑدے نے پتھریلی زمین پتھریلی زمین جنوں کرینا نل بھی نہیں کٹیا پیا جاندا ان خلیل دیاں جڑے ویلے اڈیاں لگیاں جڑے ویلے خلیل ذبی اللہ دیاں اڈیاں اسماعیل دیاں لگیاں پتھر دا کلیجہ چر گیا وچ پانی دا چشمہ جاری ہو گیا میں کھیا نہیں زمینے تو تے پتھریلی ہے اے تے نکا جیا تے سونا جیا تے معصوم جیا اسماعیل لیٹیا ہے او دی اڈی دے نال پانی کیویں آ گیا زمین آندی ہے سیالوی چپ کر جا مینوں اے وی پتہ ہے اے دا ابا بھی نبی ہے اے آپ بھی نبی ہے اکو جیڑا اے نسل وچ جان والا ہے او نبیاں دا وی نبی جناب والی ایسے واسطے اعلیٰ حضرت نے فرمایا فرماندے نے ملک کونین میں انبیاء تاجدار پڑھئے ملک کونین میں ملک کونین میں انبیاء تاجدار تاجداروں کیا ڈٹ گیا کو ہمارا نبی تاج پڑھو زیادہ اچھی پڑھی ذرا تاجداروں کیا ہاتھ یار جنہوں کملی والے دنال جنہ پیار ہے اچھات کھڑا کرے آجے بڑھا یا جوان ہے امیر غریب ہے بچہ یا نوجوان ہے ہاتھ کھڑا کر کے آکے آجے ہمارا نبی تاجداروں کیا نا یار انج نہیں اچھا کو ہمارا نبی وہ جنہیں ہاؤلی کہنا ہاتھ بھی تھلے کر لو منہ بھی بند کر لو بس میرے نالے نہیں آکھنا جے ہمارا نبی تاجداروں کیا اللہ سلامت رکھے جے زمین نے آکھیا میں جاننی ہے پتھر کے لگے میں جاننا اے کون ہے اے دا بابا ابراہیم ہے اے آپ اسماعیل ہے وہ جڑا گوئے دی نسل دے چاہے گا نبیاں دا نبی ہے پتھر جان دے پتھر جناب والی جان دے تیری نسل پاک میں ہے اے بچہ نور کا تیری نسل پاک میں ہے اے بچہ نور کا تو ہے نور تیرا منہ کھولیا دے ذرا سب جناب والی جڑے ویلے ادھر تک آجے پانی حضرت حاجرہ نے مشکیزہ نال لایا مشکیزہ پڑیا پانی تیز ہو گیا پانی تیز ہو گیا ہن توجہ دے نال حضرت ابراہیم علیہ السلام نے 3 دعاواں کیتیاں سن پہلی ہے یا اللہ میں کلیاں نو چھڑ چلے ہاں پر تیرے کر دے نال چھڑ چلے ہاں اگے نہیں آکھے یا اللہ پتر جوان ہوئے فیکٹری دویں گڈیاں دویں کاراں دویں موٹر سائیکلاں دویں مکان دویں پراپرٹی دویں اے نہیں آکھیا آکھے ربنا لیقیم الصلاة یا اللہ انہوں
راضی بنا. اے دوسری دعا ہے. ان تیسری دعا جیڑی سی فجعل افئدۃ من الناس، یا اللہ لوگاں دے دلاں نوں انہاں ول، بولو یار انہاں ول پھیر دیں. من الناس تہوی الیہم وارزقہم من الثمرات، یا اللہ اتے پھلاں دا بندوبست فرما دیں. جڑے مکے گئے نے ایک باغ وکھا دیو، ایک منڈی وکھا دیو، نہ منڈی ہے نہ باغ ہے پر پھل سارے مل جاندے نے. متے کوئی حکمران حفظشان ڈاکٹر مدثر صاحب جڑے کہے نے میں انہاں نال گل پیا کرنا. جناب والی حاجی عارف صاحب توجہ دے نال نہ منڈی ہے نہ باغ ہے، پھل سارے نے. میں پوچھیا حکمرانہ لے آندا ہے؟ آکھیا نہیں. میں کیا امیراں لے آندا ہے؟ آکھیا نہیں. میں کیا وزیراں پھل لے آندا ہے؟ آکھیا نہیں. میں کیا کیویں آیا ہے؟ انہاں کیا خلیل دعا اودوں دی کر گیا ہے، پھل اج بھی پیا ہوندا ہے. خلیل دعا اودوں دی کر گیا ہے، پھل اج بھی پیا ہوندا ہے. حضرت حاجرہ نے پتھر چک چک لے آندے. ہائے ہائے اینج جنابی والی پانی دے ارد گرد پتھر جوڑے، دیوار بنائی تے اس پانی نو کی آندے میں اچھا بولو جنہاں نو پین دا شوق ہے. اچھا در آکے اجے یار آب زمزم آب آندے نے پانی نو تے زمزم آپ دا مطلب ایسی فرمایا زمزم آندے نے ٹھہر جا ٹھہر جا. پانی اتنا جناب والی تیز سی، اگر حضرت حاجرہ ڈک دیاں نا تے پانی ادوں دا پوری دنیا تے پھیل جاندا. ایک دن کملی والے صحابہ وچ بیٹھے ہوئے نے، میرے آقا نے فرمایا صحابہ جی سونیا، فرمایا بھلائیوں میں اسماعیل دی اما حاجرہ دا او جڑی سانو زمزم لے کے دے گئی ہے، جڑی سانو زمزم لے کے دے گئی ہے. حضرت اسماعیل علیہ السلام ادھروں آب زمزم نکلیا. جناب والی ادھروں قبیلہ جرہم دے لوگ ملک شام وچوں ابراہیم علیہ السلام دی دعا فجعل افئدۃ من الناس، یا اللہ لوگاں دے دل انہاں ول پھیر دے. اے او قبیلہ یمن دا جڑا عاشق ہے اللہ دا وی تے نبیاں دا وی. اے او قبیلہ جڑا بڑا پیار والا ہے. اللہ نے فرمایا او قبیلہ جرہم والے چلو تہاڈی باری آ گئی ہے، جتے حاجرہ بیٹھی ہے اونوں جا کے آباد کرو، اونوں جا کے آباد کرو، کیونکہ پاکاں نال پاک ہی بیٹھے چنگے لگ دے. پاکاں دے نال پاک ہی بیٹھے چنگے لگ دے نے. تو حضرات محترم حضرت پھر وہ واقعہ بھی آیا کئی بار تسی سنے ہے کہ حضرت ابراہیم علیہ السلام نے پھر خواب آئی. 13 سال تو بعد آپ پیچھاں پرتے. کنے سال تو بعد ہے؟ اج دی عورت ہوندی تے آندی جی پیچھاں ہو جاؤ. جدو کوئی بھی نہیں سی ادو میں اتنے کلی سا. اج میں پال پوس کے جوان کیتا تو پیچھا پرتا ہے نا. وہ پاک عورتاں دا شیوا نہیں، چنگیاں عورتاں دی عادت نہیں، اچھے کردار والی عورت دی عادت نہیں کہ اپنے خامن دے اگے زبان کھولے، اپنے خامن دے اگے آنکھ اٹھائے. جڑے ویلے حضرت ابراہیم علیہ السلام آئے تے حاجرہ کھڑو گئیاں، اہلم و سہلم مرحبا. خواب بیان کی تھی، لے کے گئے. شیطان حضرت حاجرہ کل بھی آیا. کدھر گیا ای پتر؟ آکھے ابا جی لے کے گئے نے اپنے کسی دوست دی دعوت. تو نہ کیا کوئی دوست نہیں ہوں، ذبح کرن کھڑے ہے. آکھے جی ذبح بھی کدی پیواں بھی اولاداں نو کدی ذبح کیتا ہے؟ آکھے او کی کرے او دے رب دا حکم ہے. حضرت حاجرہ فرمایا چل پجا لینا پلیدہ، تو شیطان ہے. جے میرے رب دا حکم ہے تے پھر حاجرہ دا ایک پتر ہے، 1000 بھی ہوگا تے میں ایک کر کے قربان کر دی داواں.
اتنے ہی گل نہ بنی تو حضرت ابراہیم علیہ السلام بابا جی کی ہو گیا جی خواب تو ہی ٹر پے ہو بابا جی خواب دیکھ کے ٹر پے ہو خواب خواب ہے اور میں لینا ہے میری خواب ہے تو میں یودا نبی ہاں پر میں چل ادھروی ناکامی ہوئی حضرت اسماعیل علیہ السلام کو لایا ہو بچیا کدھر پر میں ابا جی دوست وال لے کے دان کہ کوئی دوست نہیں آکھیا پھر آکھیا تینو ذبح کرن لے کے چلے نے حضرت اسماعیل علیہ السلام نے بھی اما لا جواب دیتا فرمایا کدی ابے بھی اولاد نو ذبح کیتا ہے انہیں کیا ہوتے رب دا حکم ہے اسماعیل علیہ السلام نے بھی ماریا تے آپ نے فرمایا چل نکل جا یہ اسماعیل دی ایک جان ہے اگر ہزارہ ہون ایک کر کے اپنی رب دی راہ تے قربان کر دے وے حضرات پھر وہ بھی وقت گزریا حضرت اسماعیل علیہ السلام دی والدہ پھر دنیا تو چلیاں گئی آپ دی شادی ہوئی اسے قبیلہ جرہم دی امارہ نامی خاتون دے نال حضرت ابراہیم علیہ السلام آپ مکے چی سن اسماعیل علیہ السلام ابراہیم علیہ السلام واپس چڑ جاندے سن ملن آئے جڑے ویلے آپ ملن آئے نا توجہ ہے تو اڈی تے آپ آگے آئے تے اسماعیل علیہ السلام ہوتے کوئی نہیں سن تے حضرت ابراہیم علیہ السلام نے بی بی ملیاں نا وہ جدو خاتون جنہ دی شادی حضرت اسماعیل علیہ السلام نہ لوئی سی تے آپ نے فرمایا کدھر گئے نے جی وہ باہر گئے نے فرمایا پھر گھر دا سناؤ انہیں کیا جی بس حالات ماڑے ہی نے نہ شکری عورت حالات ماڑے ہی نے جی کچھ بھی نہیں آپ نے فرمایا بچی اسماعیل جدو آوے نا تو انہوں آکی گھر دی چکاٹ بدل لے سمجھ آئی کہ کوئی نہ آئی ویکھے بزرگ کی میں سمجھان دے گلنا جناب والی آپ نے فرمایا جدو اسماعیل آ جائے انہوں آکے آجے کر دی چوکاٹ بدل لے جڑے بلے واپس اسماعیل علیہ السلام آئے آپ نے اندر پیر رکھیا سا لیا سا وچ ہوا گئی ہوا وچ خشبو گئی فرمایا بی بی ارایا میں نہ کوئی آیا سی کیا جی بابا جی آئے سن فرمایا چپ کر جائے عام بابا نہیں سی کوئی عام بابا نہیں سی حضرات کی آکے گئے نے انہاں کیا جی آندے سن چکاٹ بدل دیو آپ نے فوراً عورت لوں فارغ کر چھڑیا فوراً بیچ چھڑیا پھر وقت گزریا حضرت حالہ نامی عورت خاتون دے نال پاک بی بی دے نال آپ دا یقہ دویا حضرت ابراہیم علیہ السلام پھر ایک دن ملن آئے حضرت اسماعیل علیہ السلام کوئی نہیں آبے کیا جے پاک تے پاک کردار عورتاں دی عادت آپ نے ابراہیم علیہ السلام نے سلام لیا بی بی نے جواب دیتا آپ نے فرمایا بیٹی اسماعیل کدھر نے ادھی بار تشریف لے گئے فرمایا چنگا آوے تے میرا پیغام دیا جے حضور انج نہیں جانا اندر آؤ نا جی سفر کر کے آئے ہو میں پانی گرم دیا غسل فرما لو جے غسل نہیں کرنا او دے نال میں پیر دھو دینیا زلفہ میں دھو دینیا میں سمار دینیا میں کھانا دینیا آپ نے فرمایا نا مینوں سواری تو تھلے آن دی اجازت نہیں بی بی نے اے نہیں آکیا چلو جان چھٹی اے نہیں فرمایا آکیا حضور سواری تے بیٹھے رہو اندر گئیاں گرم پانی لے کے آئیاں کپڑا لے کے آئیاں ابراہیم علیہ السلام دے پیر دھوتے زلفاں سواریاں ہاتھ دھوتے اندر جڑا کھانا بنیا پیاسی ان کر کے ہاتھ بن کے کھلو گئیاں حضور دسترخوان کھانا اٹھائی جاؤ تے کھائی جاؤ میں نکرانی بن کے کھلتیاں کھانا کھا لیا سر تے جناب والی ہاتھ رکھیا فرمائی اسماعیل آ جائے تے انہوں آکھیا جے اس چکاٹ دے نالی وقت گزار دینا اے چکاٹ کر دی
چنگی ہے اے نال وقت گزار دینا ہے۔ حضرت اسماعیل علیہ السلام ہے، آپ نے جناب والی ویکھیا، پھر وہی خشبو وہی نبوت دے ہلے وہی نبوت دی خشبو، پر میں بی بی ارایا میں نا کون آیا سی جی بڑے ہی سونے بزرگ اچا کر دے نرگسی جنین سن چہرہ نور اللہ نور ہے، آکھیا کی کہہ کے گئے جی فرما کے گئے کر دی چکات بڑی چنگی ہے، ایدے نالی وقت گزارنا ہے، ایدے نالی وقت گزارنا ہے۔ فرمایا مبارک ہوئی وہی آن والا پتہ ہی کون ہے، وہ نبیاں دا امام ابراہیم خلیل اللہ ہے، وہ جڑا حاجرہ دا خاوند ہے، میرا باپ ہے، میرا باپ ہے۔ حضرات ذی وقار پھر اس نالی آپ نے وقت گزار دیتا، پھر جناب والی یہی وقت اسی طرح گزردا رہا، لیکن یہ قصہ قرآن دا سانو بہت سارے سبق دیندا ہے، عورتاں نوں بھی مرداں نوں بھی۔ دسو حضرا رب دا کتنا پیار ہے، تے جے وہ اسماعیل نوں اٹھاندا ہی نہ تے دمبے نوں لٹاندا ہی نہ، جدے کول اج پیسے نے قربانی جانور دی نہیں پیا جڑا دیندا، اولاد دا کی کردا، انہوں کتنا پیار ہے اپنے بندیاں دے نال۔ حضرت ابراہیم علیہ السلام نے اپنے جناب والی ہر شے رب تو لٹا دیتی، کیونکہ قرآن اندر لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون، انہی دیر تک تسی کوئی قرب نہیں حاصل کر سکتے رب دا جب تک اپنی جان نالو عزیز شے وہ دی رات قربان نہ کر دیو۔ تو آؤ ہر چیز تو اگے اپنی رب دی رضا رکھیے، اتھے بھی خوشیاں ملن گیاں، اگے بھی خوشیاں ملن گیاں۔ اللہ میری اور آپ دی حاضری قبول فرمائے۔